سامعین محترم، کوئی بندہ آکھے نا سید زاہد حسین گیلانی دا مکان بھٹیاں شریف ہے، میں من ویسا. کوئی آکھے سید زاہد حسین گیلانی دا مقام اتنا ہے، میں کہنا منے سا. کوئی آکھے میرے مرشد کریم ولی کامل مخدوم تجمل حسین گیلانی رحمت اللہ تعالی علیہ دا مکان ملتان شریف ہے، میں من ویسا. کوئی میرے مرشد لجپال دا مقام دساوے، میں کہنا منے سا. میں اکثر قبلیت دیکھوں میرے مرشد دا مقام دا کی میں پتہ ہے. کوئی غزالی زمانہ مکان ملتان شریف آکھے، میں من ویسا. کوئی انہا دا مقام دساوے، میں کہنا منے سا. اگر آقا دا مکان آدن مکہ پاک، او حضور دا مکان نہیں بلکہ حضور دے آبا و اجداد دا مکان ہے. اگر آقا دا مکان آدن مدینہ پاک، او حضور دا مکان نہیں بلکہ حضور دی اولاد دا مکان ہے. حضور دا مکان ہے لا مکان، حضور دا مکان ہے لا مکان. آدم کھریا چاہے، جبریل جھاکی پاوے، حضور دا مکان نہیں دیکھ سکتا. اور جنہا مکان کوئی نہ دیکھ سکے، انہا مکان کوئی کیا سمجھ سکتے.